حضور فرماندے نے او بندہ میرے امت چو نہیں ہے، بھائی جن امتی منن تو حضور انکار کر دیں اور کامیابی دا گرا ہے، اور کسی طریقے سے بچ سکنے ہیں۔ معاشر دے میدان سارے نبیاں کل بندیاں جانا ہے سانو جی بچاؤ عذاب تو، اللہ دے بار کے عرض کرو کہ ساڑی واسطے آسانیاں پیدا ہون۔ ہر نبی کہنا ہے کہ بچنا جے تے آمینہ دلال کو چلے جاؤ، جی بچنا چاہتے ہو تے جاؤ بددعا دے مکھڑے والے کو چلے جاؤ۔ تے حضور دے کول سارے نبیان دی امتیں اکٹھیاں ہو گیا ہون گیا، حضور فرمان گے آنا لہا، آ جاؤ میں تے ہی تواڈی بخشش کروانا واسطے۔ اور حضور سر سجدے رکھن گے، اللہ فرمائے گا ارفع راسک، سونیا سر اٹھا لو جویں آندے ہو تہاڈا رب اونجی کر لیندے۔ تے جے کل قیامت نو تسی گئے جڑے لوگ انتقام کردے نے تے حضور فرمایا تو نکل میری امت جو باقیاں میں بچا لینا، تے بھائیا اوتھے پھر اللہ بھی حضور تو بغیر مننا نہیں، آمینہ دے لال مننے تے رب راضی ہونے۔